بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد وقال اللہ تبارک و تعالی الا بذکر اللہ تطمئن القلوب۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدو سارے سو جان دے اکو جاگدائی پروردگار راتی، تے اوتھے جا کے پینی بڑی مشکل، اوتھے عملہ دی سخت پرچول ہووے، اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کام اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بول ہووے، اوے او دے کوڑو فرشتے آ کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نال آج اسی اس مقام تے جمعہ دے خطبہ اندر جمع ہوئے ہیں۔ سپیکر چلے نہ چلے میں تے چل رہا، تسی میرے وال توجہ فرماؤ، جڑے دوستان تھوڑا نیڑے ہو کے پیا جان۔ نبی محترم علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے لوگو، روایت ابن ماجہ اندر آندی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، نبی علیہ السلام فرمایا، اللہ ذوالجلال نے فرمایا میں اپنے بندے دے نال رہنا، جنی دیر تک میرے بندے دی زبان میرا ذکر کر دیے، میرا نام میرا بندہ میری زبان اپنی زبان تو میرا نام لگتا ہے، انی دیر میں اپنے بندے دے نال۔ لیکن ساڑیاں زباناں گاڑیاں پکدیاں، ساڑیاں زباناں چگلیاں کردیاں، ساڑی زبان غیبت تو باز نہیں آ سکتی، ساڑیاں زباناں تو چگلیاں باز نہیں آ سکتیاں۔ جڑی زبان چگلی کرے کیا اللہ پاک او دے نال ہے؟ جڑی زبان غیبتاں کرے، جڑی زبان جھوٹ بولے، یاد رکھیے جڑا بندہ زبان تو غلط جملے ادا کردا ہے، پھر قیامت والے دن او دا دین دار ہوے گا۔
اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک یہ حدیث قدسی ہے اللہ فرماندے نے جب تک میرا بندہ اپنی زبان نال میرے نام نال اپنی زبان نو تر رکھدا ہے او دے تے میریاں رحمتاں بھی بسدیاں رہندیاں نے میں رب دی ذات بھی اس بندے دے نال رہی دعا اے وے اللہ پاک سانو زبان تو اچھے لفظ کڈن دی توفیق عطا فرمائے اور صحیح البخاری دی حدیث ہے نبی علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث ہے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دا نام لیندا ہے نا تے جڑا اللہ دا نام نہیں لیندا او دا فرق انجی ہے جس طرح بندہ زندہ وے تے مردہ ہے جڑا بندہ اللہ پاک دا نام لیندا ہے او سمجھے او دی روح بھی زندہ ہے او دا جسم بھی زندہ ہے تے جڑا بندہ اللہ دا نام نہیں نہ لیندا نماز نہیں پڑھدا سبحان اللہ نہیں پڑھدا الحمدللہ نہیں پڑھدا او انجی سمجھے او دی روح بھی مردہ وے تے او آپ بھی مردہ ہے او چلدا پھردا مردہ ہے جڑا اللہ رسول دی محبت تو بھی دور ہے تے اللہ دے ذکر تو بھی دور ہے دعا اے وے کہ اللہ پاک سانو زندیاں میں رہن دی روح نو بھی زندہ رکھن دی توفیق عطا فرمائے ویکھو نا بندے دا جسم ہے تے جسم تے زندہ ہی زندہ ہے نا سانس آ رہی ہے جا رہی ہے بندے نو پتہ چل رہا ہے روح بھی یاد رکھیے ایک گل ذہن چ رکھ لو کہ اللہ پاک نے حضرت انسان نو روح بھی عطا کیتی ہے اور جان بھی عطا کیتی ہے اور یاد رکھو کہ جانورانو اللہ پاک نے صرف جان عطا کی تھی روح نہیں عطا کی تھی جانورانو اللہ نے روح نہیں دیتی صرف اللہ نے جانورانو صرف جان عطا کی تھی روح تے جان اللہ نے حضرت انسان نو عطا فرمائیے انسان نو اللہ نے اشرف المخلوقات بنایا ہے اور ایدے تے اللہ پاک نے فضل و کرم کیتا ہے کہ اللہ پاک نے اس نسل انسانی وچوں اپنے سونے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا کر کے میرا تہاڈا پیک کر پیشوا اور رہنما بنایا ہے اور یقینی بات ہے میں تو کیڑے کیڑے نبی دا تذکرہ تواڈے سامنے کراں اور اللہ نے جدوں بھی کسے نو تکلیف آئی ہے نا کسے نبی نو پیغمبر نو اور انبیاء کرام تو بعد صحابہ نو اور صالحین نو اللہ دے ولیاں دا شیوا اے وے انہاں رجوع کیتا تے اللہ دی ذات ول کیتا سجدیاں دے ذریعے اپنی تکلیف دا حل کیتا میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماندے نے بے شک دلاں دے اندر اللہ تعالی نے اپنے ذکر نو دلاں دے واسطے سکون بنایا ہے خبردار دلاں دا سکون گانے کوئی نہیں دلاں دا سکون فلماں کوئی نہیں بلکہ اللہ فرماندے نے دلاں دا سکون ہے تے میرا ذکر ہے میرے ذکر دے نال اپنے دلاں نو سکون عطا کرو آؤ تانوں ایک میں نبی دے دروازے تے لے کے چلاں نام کیے سارے نالوں پہلا اللہ دے نبی بنن والے رسول بنن والے او لوگوں سارے تو پہلا انسان دا رتبہ پان والا اینو نبی آدم کہندے نے اللہ دے سامنے اپنی پریشانی دا حل رکھیا ہے تے کہندے کی نے ربنا ظلمنا انفسنا اللہ سونیا میں ظلم کر بیٹھا اپنیاں جان دوویں کہندے نا دوویں خامد تے بیوی اللہ نے جنت وچوں کھل دتا ہے تے اللہ ہن زمین تے آ گئے نے تے ہن کہندے نے ربنا ظلمنا سبحان اللہ اللہ اگر اسی اب ویکھو نا اتنی تکلیف ہے اتنی پریشانی اللہ سونے اسی ظلم کیتا ہے اپنیاں جاناں تے ربنا ظلمنا انفسنا
وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اللہ جے تو سانو معاف نہ کیتا وَتَرْحَمْنَا اللہ تو ساڈے تے رحم نہ کیتا تے لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تے اللہ سی تے پھر خسارہ پان والے جو ہو جائیں گے۔ اور میرے سونے نبی آدم نو کو تکلیف آئی ہے تے نبی آدم نے اللہ نو پکاریا تے جے نہیں سمجھ آئی آؤ تو آنے کو ہور نبی دے دروازے تے لے چلا نام کیے جناب سیدنا ابراہیم پیغمبر اللہ دے سامنے ہاتھ چکی کھڑے نے تے رب دا نبی پتر پیا منگدا ہے۔ پتہ لگا تھیاں پتر اللہ ہی دیندا ہے، کوئی بابا نہیں جے دیندا تے نہ کوئی بیبے دیندی ہے۔ اللہ جاندا عجیب و غریب ساڑھے مسلمانہ دا وہابی بھی تے سنی بھی تے سارے دیوبندی بھی یقین جانو عقیدہ ساڑھا بڑا ہی نرم ہو گیا ہے، ساڑھے عقیدے نو چٹکولے لگ رہے ہیں، ساڑھا عقیدہ اور یقین جانو ساڑھا ایمان ہی بڑا کمزور ہے۔ جتھے کو گیا اتھے تویز پا لیا، جتھے کو پیر دے کیا پیر دے پیچھے بندہ ٹر گیا اتھے دم کرایا جی کی ہوئے گا جی پتر ہوئے گا۔ آپ پیچھے گل بڑی مشہور ہوئی سی اتھے جناب اکھے جی ایک پیر صاحب دی بیری ہے، بیری تے بیری دے بیر ڈگ دے نے تے اے تسی بھی گل سنی ہوئے گی اکھے جی بیری دے بیر ڈگن تے کڑی ہوندی ہے پتہ ڈگے تے مندہ ہوندہ ہے تے ساڑھے مولانا صاحب منظور صاحب اللہ زندگی دراز فرمائے کہندے نے بیری دا پتہ ڈگے منڈا ہوندہ ہے تے جے بیر ڈگے کڑی ہوندی ہے تے جے بیری دا ڈان ہی ڈگ پوے تے اگلے بھی جاندے رہے۔ دیکھو نا گالے وے کہ جدو بندہ اللہ تو علاوہ کسے اتے اعتماد کردہ ہے نا پھر حال انجدہ ہی کھندہ ہے۔ دعا کرو اللہ پاک سانو اپنے کڑوں منگن دی توفیق نصیب فرمائے۔ اور کاموں کی دا ممبر ہے تے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ تے کاموں کی دے ممبر تے ہو اللہ دا ولی سید خطبہ دے رہے ہیں تے کیڑی آیت پڑھی ہے یَحَبُ لِمَن یَشَاءُ سبحان اللہ یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ او یزوجہم ذکرانا واناثا۔ وہ اللہ فرماندے نے جنوں چاہنا وا میں پتیاں عطا کر دینا وا، جنوں چاہنا وا میں پتر عطا کر دینا وا تے او یزوجہم ذکرانا واناثا۔ اللہ فرماندے نے جنوں چاہنا وا میں تیاں وی دے دینا وا تے پتر وی دینا رلویں بارش پا کے وَيَجْعَلْ لَهُ یہ اللہ فرماندے نے تے کئیاں نو میں نہ تھی دا منہ بخانا تے نہ پتر دا منہ بخانا وا تے سیدی اپنی اولاد چونکہ نہیں سی شاہ صاحب دی اپنی اولاد ہی کوئی نہیں۔ اللہ پاک دے قرآن دی آیت دی تلاوت کیتی ہے تے مولانا صاحب دی آنکھیاں وچوں ہنجواں دیاں لڑیاں ڈگ پیاں تے پڑھدے نے یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا۔ اللہ فرماندے نے جنوں چاہنا وا میں کلیاں جنوں چاہنا کلیاں بیٹیاں عطا کر دینا تے شاہ صاحب دے سامنے نا سجے پاسے ایک ایسا بندہ مجمع دے اندر بیٹھا ہے جنوں اللہ نے کلیاں تیاں ہی عطا کیتیاں نے پتر عطا کوئی نہیں کیتا تے شاہ صاحب کہندے نے اس عیب دے حصے دی تشریح دے دیکھنی جتے آ میرا ویر میرے سجے پاسے بیٹھا ہے جنوں اللہ تعالیٰ نے کلیاں بیٹیاں عطا کیتیاں نے تے اگے پڑھ دے نے وَيَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ تے اللہ فرماندے نے جنوں چاہنا میں تھی نہیں دیندہ کلے پتر ہی عطا کرنا وا تے سجے پاسے شاہ صاحب دے ایک بندہ بیٹھا سی جنوں اللہ نے تیاں کو نہیں سن دیتیاں کلے پتر ہی پتر اللہ نے عطا کیتے سن تے شاہ صاحب دے وال انگلی دا اشارہ کر کے فرماندے نے اگر اس عیب دی قرآن دی تشریف ویکھنی جے تے آ میرے
کھبے پاسے آ رب دا ایک بندہ میرا ویر بیٹھا ہے جنوں اللہ نے پتر عطا کیتے نے تیاں عطا کیتیاں کوئی نہیں تے اگے پڑھ دے نے او یزوجہم ذکرانا و اناسا جنوں اللہ فرماندے نے میں تیاں بھی عطا کرنا وا تے پتر بھی عطا کرنا وا تے تسی سارے میرے سامنے بیٹھے جے جنہاں نو اللہ نے بیٹیاں بھی عطا کیتیاں نے تے بیٹے بھی عطا کیتے نے اے دی مثال تسی سارے لوگ جے تے اگے شاہ صاحب ایت پڑھ دے نے کہ جنوں چاہنا وا میں کلیاں تے جنوں چاہنا نہ تیاں دا منہ وکھانا وا تے نہ پتر دا منہ وکھانا وا او ایک کاموں کی والیو اس آیت دے حصے دی تشریح تسی ویکھنی ہے تے منبر تے کھلوتے مینوں عبدالغنی شاہ نو ویکھ لو جنوں نہ رب نے تھی دتی ہے تے نہ پتر دیتا ہے تے ساری زندگی پھر بھی اللہ دا قرآن سنا کے پھر بھی رب دیاں تعریفاں کر دے رہے ایسے بھی لوگ دنیا تے موجود نے دعائے بے اللہ پاک جے کوئی جناب نعمت تھوڑ بھی جائے تے اللہ نہ شکری کرم دی توفیق نہ دے بے میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد نہیں چلدا کوئی مسئلہ نہیں صفی کوئی گل نہیں پائی صفی صاحب صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر تے اللہ فرماندے نے دلاں دا ذکر دے نال سکون تے چین تے آرام بندا ہے آو اللہ دے محبوب پیغمبر دی حدیث میں پڑھا روایت مسلم شریف اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی فرماندے نے اسی نبی پاک کول حاضر ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آیا جزو او میرے صحابہ کیا تسی اس چیز دے اتے آجز ہو کہ اللہ کو 1000 نیکیاں لو یا 1000 گناہ معاف کروا لو میں پچھلے سال حدیث ہی تھی پڑھی سی تے صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیسرا نیکیاں 1000 یا 1000 گناہ معاف یا 1000 نیکیاں تے نبی پاک فرم کیفا یکسب احدنا اللہ دے نبی جی کسرا ممکن ہے کہ میرے محبوب پیغمبر فرماندے نے کالا یسبح مئات تسبیحات میرے محبوب پیغمبر فرماندے نے اگر تسی چاہندے ہو اللہ 1000 گناہ ساڈے معاف کر دے یا 1000 اللہ سانو نیکیاں عطا کر دے فتکتب لہ الف حسنات میرے محبوب پیغمبر فرماندے نے پھر 100 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کرو 100 مرتبہ سبحان اللہ دا کی مطلب ہے اللہ سونیا تو پاکے اللہ جنیاں زباناں جدو سبحان اللہ پڑھن گیا اللہ تو پاکے تے اللہ دی قسم میرا تصور گل قرآن دی نہیں حدیث دی نہیں میں اپنا تصور پیش کرنا وا جدو اینیاں زباناں چھوٹیاں دیاں بڑیاں دیاں عورتاں دیاں مرداں دیاں زمین تے کہن گیا اللہ تو پاکے تے میرا ایمان کہندا ہے اللہ بھی فرمان گے ہوئے میرے بندے مینوں پاک کہن والے آج میں تینوں بھی گناہاں تو پاک کر دیتا ہے سبحان اللہ آؤ اگلی حدیث سنو اے میں 6واں فرمان پڑھن لگا روایت بخاری اندر ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ فی یوم مئات مرات میرے محبوب پیغمبر فرماندے نے جیڑا بندہ روزانہ سبحان اللہ و بحمدہ کی پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ مئات مرات 100 مرتبہ پڑھدا ہے اللہ پاک اس بندے تے ناراضی ہوندے نے سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ پڑھن والے دے اگر سمندر دے جھگ جننے بھی گناہ ہون گے تے اللہ بھی معاف کر دے گا سبحان اللہ و بحمدہ یہ دا مطلب کی ہے اللہ تو اپنیاں حمداں نال پاک
اللہ پاک تے کیویں پاک ہے اللہ دے پتر کوئی نہیں اللہ پتراں تو بھی پاک ہے اللہ دیاں تھیاں کوئی نہیں اللہ بیٹیاں تو بھی پاک ہے اللہ دی اولاد کوئی نہیں اللہ پاک اولاد تو بھی پاک ہے اللہ دی رشتہ داری کوئی نہیں اللہ اس چیز تو بھی پاک ہے اللہ دا خاندان کوئی نہیں مامے چاچے کوئی نہیں برادری کوئی نہیں تے اللہ فرماندے نے قل هو اللہ احد سبحان اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ فرماندے نے لوگوں کہہ دیو میرے سونیا محبوبہ پہلا خطاب اللہ نے اپنے نبی نو کیتا ہے قل هو اللہ احد میرے سونے نبی جی کہہ دیو کہ میں اللہ کلا ہی ہاں میں رب کلائیاں کلا ہو کے میں توانو بیٹیاں دے رہا کلیاں ہو کے میں بیٹے دے رہا کلیاں ہو کے سورج چاڑنا ویاں غروب بھی کرنا کلیاں ہو کے دنیا تے ہنیریاں بھی لے آنا آندیاں بھی لے آنا کلیاں ہو کے بارشاں بھی پامنا کلیاں ہو کے بدل بھی لے آنا کلیاں ہو کے دھوپاں بھی چاڑنا کلیاں ہو کے دن بھی چاڑنا کلیاں ہو کے سورج غروب بھی کرنا کلیاں ہو کے سورج طلوع بھی کرنا کلیاں ہو کے اور ستارے بھی چمکانا کلیاں ہو کے دنیا دا سارا نظام بھی چلانا وہاں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد میری کوئی اولاد نہیں میریاں بیٹیاں نہیں بیٹے نہیں تھیاں نہیں پتر نہیں نہ میں کسے دی اولاد ہاں تے نہ میری کوئی اولاد ہے ولم یکن لہ کفوا احد میں آخر تو اول تک مینوں نہ موت آنی ہے تے نہ میں پیدا ہویا واں میں رب او رب واں جڑا رب قل هو اللہ احد قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا حضرت سیدنا رب دے پیغمبر زکریا بھی پتر پہ منگ دینے تے رب دے پیغمبر نو اللہ پاک نے بشارت دیتی ہے بشرناہو بغلام حلیم اے میرے پیغمبر میرے کلو پتر منگ آئی تے میں پتر بھی دوانگا پتر تیرا ہوئے گا نبی میرا ہوئے گا پتر تیرا ہوئے گا نبی میرا ہوئے گا بشرناہو بغلام حلیم تے رب نے پھر پتر کیڑا دیتا کیوں جی نبی زکریا نو اللہ نے پتر کیڑا دیتا ہے اللہ فرماندے نے میں یا دیتا ہے سبحان اللہ سونیا میں پتر بھی دوانگا تے نا بھی میں آپ رکھ دوانگا سبحان اللہ قل هو زکریا تائی بڑھے وارے تے بچڑے کون آتاندہ اللہ زکریا تائی بڑھے وارے تے بچڑے کون آتاندہ بڑھی بڑھی بی کپی ہو گئی بڑھی بی کپی ہو گئی تے کون خیرون کلام دا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماتے نے دلاں دا ذکر دلاں دا سکون اللہ دے ذکر دے نالے آؤ توانو ایک ہور نبی دے دروازے لے چلا یہ تے واقعہ بڑا لمبا ہے یقین جانو اس واقعے تے اللہ پاک نے سورت ایک مکمل نازل کیتی ہے نام کیے ایک نبی دا سونا لال گم ہو گیا ہے سونا بال گم ہو گیا ہے نام کیے جناب سیدنا یعقوب پیغمبر پتر گم ہو گیا تے انہاں نوں پوچھو جنہاں دیاں تیاں پتر کو نہیں تے جنہاں دے پتر ہیں تے اکھاں تو اوجل ہو گئے نے گم ہو گئے تے رب دا نبی تلا ماردا ہے تے رب دا ماردا ہے
کہندے نے انما اشکو بسی و حزنی اللہ، انما اشکو بسی و حزنی اللہ، اللہ میں تیری سپریم کورٹ عدالت نو چھڑ کے اللہ کیڑے تھانے دے اندر ربڑ درج کراں، اللہ پتر یوسف نو 38 سال ہو گئے نہیں میرے تو جدا ہویا، اللہ نبی اللہ میرا پتر تو ہی دے دے۔ او نبی یعقوب نو پریشانی آئیے تے کنو پکارے آئے؟ رب نو پکارے آ، رب نو۔ ایویں مسلمانوں قبراں تے سانو دھکے نہیں کھانے چاہیے دے، ہر نبی دا علیحدہ علیحدہ قرآن پاک اندر چیپٹر موجود ہے، نبی نے جنوں پکارے آئے او ایک ہی ہستی ہے، او دا نام ہے الرحمن علی العرش استوى۔ تے بھی گل ذہن چ رکھو، آ کہنا نا ہر گل اندر اللہ، ہر پھول اندر اللہ، ہر مولوی اندر اللہ، فلانے اندر اللہ، میرے سونےو اے عقیدہ غلط ہے۔ اللہ پاک کتھے نے؟ العرش الرحمن، اللہ پاک دی ذات العرش استوى، عرش تے وے، اللہ دی ذات ہر گل اندر کوئی نہیں، ہر پھول اندر کوئی نہیں، ہر جناب بابے اندر کوئی نہیں، ہاں اللہ دا علم ہر جگہ تے موجود ہے، تے اللہ دی ذات کتھے وے؟ عرش تے وے، عرش تے۔ تے نبی یعقوب پیغمبر تے اللہ فرماندے نے او لوگو میرے نبی نے مینوں پکارے آئے تے میں اپنے نبی یعقوب دی پکار نو سن لیا ہے۔ پکار نو کنج سنیا؟ ہن جناب سیدنا یعقوب پیغمبر ادھر کہندے نے انما اشکو بسی و حزنی الی اللہ، تے ادھر جناب یعقوب پیغمبر دے پتر دے ملن دے انتظامات اللہ پاک نے کر دیتے نے۔ ادھروں جناب یعقوب دے پتر، جناب یعقوب دے بیٹے جناب یوسف دے بھرا چلے تے مصر دے اندر پہنچے، مصر دے اندر ادھر قید پہ گیا، قید جدو پہ گیا جناب سیدنا یعقوب پیغمبر دے پتر کے نام تو نکلے نے، اکھے جی مصر دا بادشاہ، مصر دا بادشاہ چنگا بڑا ہے، غریباں دے نال بڑا چنگا سلوک کردا ہے، مسکیناں نال بڑا سلوک کردا ہے۔ دو تین پھیریاں تو بعد جناب یعقوب پیغمبر دے پتر واپس آئے، اکھے جناب ابا جیو تے بڑا چنگا ہے، اب ویکھو نے ساڈے بوریاں دے اندر ساڈے پیسے بھی واپس کر دیتے نے۔ تے جناب یعقوب دے پتر جدو پہلے پھیرے گئے نا عزیز مصر دے سامنے، یعنی یوسف علیہ السلام دے سامنے، تے جناب یوسف پیغمبر نے پہچان لے آئے تے میرے ویر میرے نال دھوکھا کرنے والے میرے سامنے آ گئے نے۔ تے جناب یوسف نو کہندے نے واتا صدق لینا، اوے بادشاہ وا ساڈے تے صدقہ بھی کر دے، اوے سونےو کھوہ وچ سٹن والے اج صدقہ پہ منگ دے جے، کھوہ اندر سٹن والے اج صدقہ بھرا دے کولوں منگ رہے نے۔ تے نبی یوسف علیہ السلام دیاں اکھیاں ڈل پیاں، واہ ربا تیریاں مرضیاں نے، ایک او ٹائم سی انہاں ہی مینوں کھوہ دے اندر سٹیا، ایک او وقت سی جدوں انہاں مینوں منہ تے چپیڑا ماریاں، ایک او وقت سی جدوں انہاں مینوں دنیا اندر پریشان کیتا تے باپ یعقوب تو دور کیتا، تے ربا سونیا اج اوہی میرے۔ تے یوسف علیہ السلام فرماندے نے او کتھوں آئے جے، او کتھوں آئے جے؟ اخی اسی جناب یعقوب نبی دی اولاد ہاں، یعقوب نبی دی اولاد ہاں، سکے کنے جے؟ کہ سکے انہیں ہاں، ایک گم ہو گیا ہے، ایک ساڈا ویر گھر دے اندر موجود ہے۔ تے جناب یوسف پیغمبر فرماندے نے جڑا ویر گھر وچ موجود ہے اونوں اگلے پھیرے نال لے کے آؤ گے تے اگلا راشن تانوں تاں ہی ملے گا، ایویں نہیں ملے گا۔ تے نبی یعقوب دے کول پتر پہنچے نے، ساریاں خبراں عزیز مصر دیاں دتیاں، تے ادھروں یعقوب نو کہندے نے نبی نو ابا جی بادشاہ نے ایک قید لا دتی ہے کہ جڑا بھرا گھر اندر موجود ہے اونوں نال لے کے آؤ گے تے پھر تانوں راشن پانی اگلے پھیرے ملے گا۔ تے نبی یوسف دے باپ یعقوب پھر پریشان ہو گیا، میرے پترو اگے میں ایک تواڈے نال کل کے اج تک میں پریشان رہا ہاں، ایک یوسف نو کلیا تے اودیاں پیڑ
پीड़ा अज तक मैनू भुलियां कोई नहीं। हुण मेरा एक बिनियामीन रह गया, एक बिनियामीन रह गया है ते ओनू भी तुसी कहंदे जे असीं नाल लैके जाना है। ये कहंदे ने अब्बा जी अल्लाह दी कसम बिनियामीन नू कोई तकलीफ नहीं आएगी। ते जनाबे बिनियामीन ते सारे भरा यूसुफ नबी दे बाकी भी चल पे ने। ते जदों मिस्र अंदर पहुंचे ने ते जनाबे यूसुफ पैगंबर ने अपने वीर बिनियामीन नू पहचान लिया है। ते जनाबे यूसुफ पैगंबर ने परा करके कहा ओ बिनियामीन सोने परेशान ना होवी, मैं तेरा सक्का वीर हां, मैं तेरा वीर यूसुफ ही हां, परेशान ना होवी। ते जांदी वार ते कई फरमांदे ने मैं तेरे कोल तेनू अपने कोल रखण दी कोई तदबीर सोचांगा, परेशान ना होवी। ते जनाबे सैयदना यूसुफ पैगंबर ने जान लगया सारियां नू बड़ी इज्जत दे नाल अलविदा कीता है, अपने वीरां नू बड़ी मुहब्बत दे नाल अलविदा कीता है। ते जान लगया जड़ा पैमाना है तोलण वाला तराजू जनाब पे तराजू दे अंदर ओ पैमाना जड़ा तोलण वाला हुंदा है ओ राशन वाला तराजू वाला पैमाना बिनियामीन दे जनाब बोरे दे अंदर पा दिता है। ते बाहरों आवाज मारी है ओए ठहर जो केनानियो, ओए चोरो चोरो ठहर जो, शाही पैमाना चोरी करके जांदे पै जे जरा तलाशी ते दियो। आखे ना ना असी ते नबी दी औलाद दा चोरियां साडे अंदर करन वाला मामला कोई नहीं, असी चोर नहीं, सानू इंज दी गंदी आदत नहीं, असी नबी दी औलाद वां। ते जनाबे यूसुफ दे सपाई ते फौजी कहंदे ने पहला तलाशी दवो फिर तुहानू जान दवांगे, तुहाडी जुबान ते सानू यकीन कोई नहीं। ते जदों तलाशी लईए ते टोपा बिनियामीन दे जनाब बोरे विचों निकल आया है। ते हैरान हो गए, परेशान हो गए। ते कहंदे ने अखे एडी बड़ी गल कोई नहीं, एदा अगे एक यूसुफ भरा भी सी ते ओ भी चोरियां ही करया करदा सी। आखे ओ भी चोरियां करदा सी, नहीं बड़ी गल कोई नहीं। ते जनाबे यूसुफ पैगंबर दियां अखियां डुल पईयां, हसद किन्ना बुरा हुंदा है। भरावां ने हाले तक यूसुफ नबी नू माफ नहीं कीता, अपने भरा दे उत्ते इल्जाम लाण तो बाद नहीं आए। आखे ओ भी चोरियां करदा सी, चोरियां करदा सी, चोरियां ही करया करदा सी। ते जनाबे यूसुफ पैगंबर नू अल्लाह फरमांदे ने ना मेरे यूसुफ इन्हां दी गल पी जा, इन्हां दे सामने अपने दुख दा इजहार नहीं करना, हले मैं तेनू दसांगा जदों इन्हां दे सामने तू इजहार करना है। ते जनाब यूसुफ पैगंबर दा भरा यहूदा कहंदा ओए मैं कोई नहीं जाना, मैं अल्लाह दी कसम कोई नहीं जाना। आखे बिनियामीन इत्थे रवेगा जिन्हें चोरी कीती है। आखे बादशाह सलामत तुहानू अल्लाह दी कसम है साडा अब्बा यकूब यूसुफ दे गम दे अंदर रो रो के अपनी अखां गवा बैठा है। तेनू ना करो साडे विचों किसे इहदे हिस्से दा सानू रख लवो। आखे ना ना चोरी इन्ने कीती है, इन्नू ही रखिया जाएगा। ओए सोहणियो ते इधरों यहूदा कहंदा जाओ तुसी चले जाओ, मैं अपने अब्बू नू अपने बाप यकूब नू जुबान दे के आया वां, मैं मर जावांगा जब तक बिनियामीन दा मामला अल्लाह वालों हल ना हो जाए। कहंदा मैं जाना ही कोई नहीं, मैं अब्बू नू चेहरा विखावांगा ते किंज विखावांगा। ओए कसम दे के आए जे बिनियामीन दे मामले दे अंदर। इधरों पुत्र दूसरे पहुंचे ते कहंदे ने अब्बा जी बिनियामीन ते चोरी दे केस दे अंदर फड़या गया है। ते रब दे पैगंबर ने फिर हाँ मारी ते कहंदे ने इन्नमा आशकू बसी व हुज़नी इलल्लाह। अल्लाह वेख किन्ना मैं दुखी तेरा नबी हो गया, अल्लाह मेरा यूसुफ टुर गया, आज मेरा बिनियामीन भी ले गए। जनाबे यकूब पैगंबर ते याद रखो जिन्ना ईमान वड्डा हुंदा है उन्ना इम्तिहान भी अल्लाह वड्डा लिया करदा है। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने इधरों बिनियामीन नू जनाबे यूसुफ ने सारी कार्रवाई दस दी है। ते जनाबे यूसुफ पैगंबर यकूब अलैहिस्सलाम ने फरमाया ओए पुत्रो जाओ जाओ दोबारा जाओ जाके तरला मारो ना, जाओ जाके तरला मारो, अजीजे मिस्र दे हाड़े पै जाओ ते को तरला मारो, चलो बिनियामीन ही मेरा वापस कर दवे। ते इधरों जांदियां जांदियां जनाब बिनियामीन दे बाकी वीर जदों
یعقوب نبی دے پتر دوبارہ پہنچے نے تیسرے چکر دے اندر جدوں پھر مصر دے اندر پہنچے نے تے بڑا پریشان نے اڈیا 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 ہر بھرا دا چہرہ ہے تے جا کے پھر جناب یوسف عزیز مصر دے سامنے کھڑے ہو گئے نے کہندے نے بادشاہ تینوں اللہ دا واسطہ ہی ساڈا ابا یعقوب رو رو کے پریشان ہو گیا ہے بنیامین نو چھوڑ دے تے اللہ فرماتے نے جدوں اے سارے ویر میرے یوسف دے سامنے کھڑے ہو گئے نے تے جناب یوسف پیغمبر فرماتے نے حل علمتم ما فعلتم بیوسف حل علمتم ہاں دسو تسی اپنے ویر یوسف دے نال کی کیتا وہ کوئی تہاڈا بھرا یوسف بھی ہے سی تہاڈا ویر کوئی یوسف بھی ہے سی دسو تسی اپنے ویر یوسف دے نال کی کیتا تے سوچ دینے سے یوسف نو ماریا کٹیا چپیڑا ماریاں ایک مصر دا بادشاہ ہے تے اینو کیویں پتہ لگ گیا اینو کیویں پتہ اسی یوسف نو ماریا بھی چپیڑا بھی ماریاں کھوہ وچ بھی سٹیا تے اینو کیویں پتہ چل گیا ہائے ہائے تے جناب یوسف علیہ السلام دے چہرے تے کپڑا ہے تو جو میرے ول اللہ پاک نے جناب یوسف پیغمبر نو چہرے تو کپڑا ہٹان دی اجازت دے دیتی ہے آج 40 سال لنگ گئے نے جناب یوسف پیغمبر نو 40 سالاں تو بعد آج نبی ویے تے ویر ویے تے اپنا اللہ دا بڑا برگزیدہ نبی او یوسف ہے جن نے 40 سال اپنے باپ دا غم برداشت کیتا ہے صرف انہاں بھراواں دی جناب ایک انہاں اس کام دی وجہ تو ویراں دی وجہ تو چپیڑاں بھی کھاندا رہیا اللہ نے اج پردہ ہٹان دی اجازت یوسف نبی نو دے دتی ہے فرمایا ہے میرے یوسف اج میں تینوں کھلیاں چھٹیاں دیندا پیا ذرا پوچھ انہاں نو پوچھ انہاں دے کولوں پوچھ جناب یوسف پیغمبر فرماندے نے مینوں دس دے کیوں نہیں جے میں تانوں کی پوچھنا اپنے ویر یوسف نال تساں کی کیتا سی دسو ذرا مینوں دس دے کیوں نہیں جے تسی اپنے ویر یوسف نال کی کیتا سی تے ایک دوسرے دا منہ ویندے نے یہودا او دا منہ ویندا ہے ایک تو بعد دوسرا او دا منہ ویندا ہے تے ایک نے ٹکا کے نظراں ماریاں یوسف نبی دے چہرے تے ایک نے ٹکا کے نظراں ماریاں عزیز مصر دے چہرے تے بول اٹھیا او ویرو پراؤ دیاں بادشاہ دیاں عزیز مصر دیاں اکھاں تے ساڈے ابے یعقوب نال مل دیاں پیاں نے او اے دیاں اکھاں تے دے رخسار تے ساڈے ابے یعقوب نال مل دے پینے محسوس ہوندا ہے ساڈا ویر یوسف ہی ہے تے جناب یوسف پیغمبر نو یک زبان ہو کے پوچھ دے نے اوے سانو پوچھن والے آ کے دس نہ کدھر تو ہی ساڈا ویر یوسف تے نہیں او سانو کھانے کھوان والے آ سانو دس نہ کدھر تو ہی ساڈا ویر یوسف تے نہیں ساڈے نال بھلائی کرن والے آ سانو دس کدھر تو ہی ساڈا ویر یوسف تے نہیں ساڈے بوریاں وچ پیسے واپس کرن والے آ دس کدھر تو ہی ساڈا ویر یوسف تے نہیں تے جناب یوسف پیغمبر فرماندے نے قال انا یوسف قال انا یوسف وہذا اخی ہاں تواڈیاں مارا کھان والا یوسف میں ہاں باپ تو جدا رہن والا میں ہاں جنوں تسی کھوہ وچ تکے مارے ہو میں تواڈا ویر یوسف ہاں تے آ میرا چور نہیں اے تے میرا امی جایا بنیامین ویر ہے او سونےو ادھر جناب یوسف پیغمبر دے ویر ملے تے سجدے پہ گئے تعظیمی او سجدہ جیسے سی اکھا جی ابا جی دا کی حال ہے میں گل نو تھوڑا جہا مختصر کراں تے ختم کر دیا تے جناب یوسف نو ویر کہندے نے انہاں تے رو رو کے اپنی اکھاں دی بنائی ختم کر لئیے تے جناب یوسف پیغمبر فرماندے نے آ میرا کرتا لے جاؤ میرے ابے دے چہرے تے پایا جے میرے ابا جان دے چہرے تے کرتا پاؤ گے اللہ بنائی واپس کر دے گا اے بھی جناب یوسف دا جناب اے موجزہ رب دے نبی دا ادھر قاصد کرتا لے کے ٹر پہ آئے ادھر بابا یعقوب اپنے پوتیاں نو تے اپنی پوتیاں نو اپنے دوتیاں نو جمع کردہ کہندہ انی
لأجد ريح يوسف لأجد ريح يوسف إني لأجد ريح يوسف إني لأجد ريح يوسف او میرے پوتیو میریو نوو تے میرے پترو اج 40 سال تو بعد مینوں اپنے پتر یوسف دیاں خوشبوواں دیاں پیاں نے اج مینوں ہواواں وچوں مینوں انج لگدا میرا یوسف میرے نیڑے دے مینوں انج لگدا میرا پتر مینوں مل جائے گا تے جناب پتر نو اگوں نواں تے بیٹیاں کہندیاں نے اخے ابا جی چھڈو پتہ نہیں یوسف کتھے مر کھپ گیا ہے تانوں یوسف ہی نہیں بھولیا تے بابا جی کہندے نے یعقوب علیہ السلام او میری تیو پترو اولاداں بھولن والی چیز نہیں او دعا کرو اللہ اولاداں نو نیک بنائے اوے میرے جوان ویرا اگر تو اپنے آپ اندر عزت چاہنا ہے جو جدوں کو اچھا کام تو کرے گا تیرے باپ تے ماں دیاں نیک نامیاں ہون گیاں تے جناب یوسف پیغمبر دے والد محترم رب دا نبی یعقوب کہندا مینوں اپنے بیٹے دیاں خوشبوواں دیاں پیاں نے ادھروں جناب ادھروں جناب یوسف دا کرتا لے کے پہنچن والا پہنچیا اللہ نے بنائی واپس کر دیتی ہے دسن دا مقصد ہے ادھروں چلے یعقوب علیہ السلام سارا کنبا لے کے اج 40 سالاں بعد ایک نبی اپنے باپ بیٹے نو مل لگا ہے ایک باپ اپنے بیٹے نو مل لگا ہے بیٹا اپنے باپ نو مل لگا ہے اوے سونیو ایک کی برکت ہے او رب دے ذکر دی برکت ہے اللہ فرماتے نے میرے نبی یعقوب تے یوسف نے میرا نام لے آئے پتر نو باپ مل گیا ہے باپ نو پتر مل گیا ہے تے ساڈیاں تکلیفاں نہیں دور ہو سکدیاں اللہ کو دعا ہے کہ اللہ ساڈیاں بھی مرضاں دور کرے لیکن نیت خالص ہوئے نا کہ حدیث ایک تو سنو تو پھر گل ختم کریے اللہ بذکر اللہ تطمئن القلوب اور دلاں دا سکون گانیاں وچ فلماں وچ گانیاں دے وچ نہیں دلاں دا سکون اللہ دے ذکر دے اندر ہے تے میرے پیغمبر فرماندے نے سنو حضرت روایت صحیح البخاری دے اندر آندی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال رسول اللہ کلمتان حبیبتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان الی الرحمن میرے پیغمبر فرماندے نے دو جملے اللہ نو بڑے پیارے لگدے نے زبان تو آسانی نال ادا ہو جاندے نے قیامت والے دن ترازو اندر بھارے ہون گے بندے دے نیک اعمال دے اندر او کیڑے جملے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اگے سنو میرے محبوب پیغمبر فرماندے نے جدوں لوگو قیامت والے دن اللہ پاک ذکر والیاں نو اونچا درجہ تے مقام عطا کرے گا روایت جامعہ ترمذی اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک فرماندے نے میں معراج تے گیا واں تے میری ملاقات اوتھے جناب سیدنا بابا جی ابراہیم جد الانبیاء دے نال ہوئی ہے تے حضرت ابراہیم فرماندے نے اے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم جا کے اپنی امت نو میرا سلام بھی سلام کمی تے نال میرا پیغام تسی دینا وے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے جنت دی زمین چٹیل میدان ہے ان دے اندر درخت لانے نے تیری امت نے تے درخت کنج لانے نے سبحان اللہ وابے حمدے ہی تے نبی پاک فرماندے نے جڑا سبحان اللہ ایک دفعہ کہندا ہے او دے نام دا جنت وچ درخت لگ جاندا ہے او درخت ایتھوں دیاں ٹالیاں جڑا نہیں ہوئے گا تے نہ ایتھوں دیاں تریکاں جڑا جنت دا درخت ہونا ہے میرے پیغمبر فرماندے نے ایڈا اچا تے ایڈا بڑا جنت دا درخت سبحان اللہ پڑھ کے لگدا ہے کہ عربی نسل دا نا گھوڑا 100 سال تک اس درخت دی ایک ٹہنی دے سائے تھلے او عربی نسل دا گھوڑا دوڑاندا جائے ایک ٹہنی دے سائے تھلے 100 سال مک جائے لیکن اس درخت دی ایک ٹہنی دا سایہ پھر بھی نہ مکے
100 سال مک جائے سایہ پھر بھی نہ مکے تے اے درخت لگنا کہنجے سبحان اللہ و بحمدہ تے میرے پیغمبر فرماندے نے روایت ہوندی ہے جامعہ ترمذی اندر نبی پاک فرماندے نے انا للہ تسعۃ و تسعین اسما مئۃ غیر واحد من احصاها دخل الجنہ میں تانوں روز ہر جمعے دے اندر یقین جانو میں پیغمبر دیاں حدیثاں لکھ کے امنا وا جڑیاں میں تانوں سنانا وا میرے نبی فرماندے نے جڑا بندہ اللہ دے 99 نام یاد کردا ہے اللہ دے آج گلے دی میری تباہی لے گئی ہے بہرحال توجہ میرے ول اللہ دے 99 نام یاد کردا ہے او زبان تے گالیاں کڈن والے جوانو رب دا قرآن یاد کرو او جے نام یاد کرو تے کیا بات ہے اللہ دے میرے پیغمبر فرماندے نے جڑا اللہ دے 99 نام یاد کردا ہے اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ ضرور عطا کرے گا جنت دے اندر جان دا سبب اللہ دے 99 نام نے یاد کیجئے اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تو جو میرے وال نبی پاک نے فرمایا الا ادلک علی باب من ابواب الجنت قلت بلا قال لا حول ولا قوت الا باللہ میرے نبی فرماندے نے او میرے صحابہ کیا تانوں میں جنت دا ایک دروازہ نہ دساں کیوں نہیں اللہ دے نبی جی دسو ضرور دسو فرمایا اللہ دی جنت دا ایک دروازہ ہے لا حول ولا قوت الا باللہ تے جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے اللہ روز دیاں 99 قسم دیاں پریشانیاں دور کر دیندا ہے تے سارے انہاں چھوٹی پریشانی ہے میرے بھائیو لاہور دے ساتھیو نہیں بات فرمایا جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے نا سب نالوں چھوٹی پریشانی اللہ یہ دور کردا ہے 99 پریشانیاں چوں جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے اللہ پاک اس بندے نو کدی غم آن ہی نہیں دیندا اللہ انہوں غم نہیں آن دیندا اللہ انہوں غم نہیں آن دیندا عوف بن مالک دا واقعہ میں سناواں گل ختم کریے عوف بن مالک نبی پاک دا ایک صحابی سی او دا پتر نا جیل وچ ٹر گیا او دا بیٹا جیل وچ پچھوں دی بیوی رو بے حال ہو گئی تے اے آیا نبی پاک کول تے آگے کہندا یا نبی اللہ ایک پتر سی تے او بھی جیل دے اندر ٹر گیا ہے سونیا بیوی رو کے او دی ماں اپنیاں نظراں وی کمائی بیٹھی ہے تے سونےو گھر وچ غربتاں آ گئیاں نے کراں تے کی کراں جاواں تے کیڑے پاسے جاواں میرے نبی فرماندے نے او بن مالک پہلے نمبر تے صبر کرو صبر دا دامن نہ چھڈو تے دوسرے نمبر تے اپنے پتر نو جیل دے اندر اپنی بیوی نو کار دے اندر اور خود بھی پابند ہو جا کثرت نہ پڑھیا کرو لا حول ولا قوت الا باللہ اللہ نے چاہیا تے اللہ تواڈیاں پریشانیاں دور کر دے گا او بن مالک خود بیان کر دے نے میں پتر نو پیغام دتا جیل دے اندر او مکے اندر جیل اندر پڑھدا رہیا لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت الا باللہ اللہ نیکی کرم دی بھی توفیق تو دینا وے اللہ گناہاں تو بچن دی بھی توفیق تو دینا ہے تے او بن مالک دا پتر خود بیان کردا ہے میں ایک دن رات نو سو گیا وا جیل اندر لا حول ولا قوت الا باللہ پڑھ دیا نیند آئی صبح اٹھیا نماز واسطے تے جیل دا دروازہ آپ ہی کھلا ہے جیل دا دروازہ کھلا ہے تاڑا کھلا ہے باہر آیا وا سینکڑیاں دی تعداد اندر بکریاں تے اونٹ موجود نے تانوں پتہ ہے عرب دے اندر اس دور اندر کیونکہ ریتلا علاقہ سی جویں ایتھے لوکی گڈیاں کرایاں تے دیندے نے ایویں لوگ اوتھے اونٹ کرائے تے دیندے سن لوگ اونٹ سفر واسطے لے کے جاندے سن تے سینکڑیاں دی تعداد اندر اونٹ کھڑے نے بکریاں کھڑیاں نے تے عوف بن مالک دا پتر کہندا ہے میں ویکھنا سجے کھبے بندہ بندے دی ذات مینوں نظر نہیں آندی انہاں نوں میں اونٹ
اونٹ تے بکریاں تے ریوڑ نو ہکیا تے مدینے آ گیا وا تے اپنے ابو نو ملیا گھر اپنی ماں نو ملیا تکلیفاں دور ہو گئیاں اللہ پاک نے غربتاں دور کر دتیاں کروڑ تے رپتی بنا دیتا ہے تے نبی پاک کو آئے او بن مالک دا پتر بھی اگے اس ہن رزق تو سی فائدہ کینج اٹھائیے مور اللہ دے نبی دی لا کے جانی ہے مور نبی پاک کو لوانی ہے سونے محبوبہ تسی کیا سی لا حول ولا قوت الا باللہ پڑھو اللہ تواڈیاں تکلیفاں دور کر دے گا آ ویکھو پتر بھی جیلوں چھٹ کے آ گیا جے اینیاں بکریاں بھی رب دے دتیاں نے تے اینے اونٹ بھی رب دے دتے نے تے سونے ہن اے دسو اے اونٹ تے بکریاں ساڈے واسطے جائز بھی کوئی نہیں ہے جائز نے کہ ناجائز نے اسی انہاں تو فائدہ چک سکنے ہاں کہ نہیں چک سکدے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کول او بن مالک ہلے اینی گل کر رہا ہے تے ادھروں میرے محمد تے وحی دا نزول شروع ہو گیا ہے سورۃ طلاق دیاں تائیاں نے اے میرے سونیا محبوبہ ومن یعص اللہ جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے اللہ دے ذکر دی برکت دے نال اللہ پھر اونوں رزق اوتھوں دیندا ہے جتھوں اونوں گمان بھی نہیں ہوندا تے یجعل لہ مخرجا جڑا اللہ دا ذکر کردا ہے اللہ پھر انہوں پریشانیاں وچوں کڈ لیا کردا ہے تے اے پھر اللہ پاک دی توفیق نال اے لا حول ولا قوت الا باللہ وظیفہ پکڑنا ہے نا انشاءاللہ اللہ دے فضل و احسان نال ذکر کیجئے ذکر دی برکت نال اللہ ساڈیاں ساریاں دیاں پریشانیاں ازمائشاں دور کرے گا انشاءاللہ آئندہ جمعہ انشاءاللہ رمضان دے موضوعات تے چلن گے کیونکہ رمضان قریب ہے اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو اپنی زبان تے فقط اپنا نام یاد رکھن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین